ویچن آئے ہو کہ خرید کے لے کے جا رہے ہو؟ خرید کے لے کے جا رہے ہاں۔ کنے دا خریدیا جی؟ 6 لکھ 5 ہزار دا۔ 6 لکھ 5 ہزار تے پنج ادھرلا چھڑا لینا سی۔ چھڈیا ہی نہیں۔ کنا منگدا کنا سی اوہ؟ 8۔ اچھا، ماشاءاللہ، ٹھیک ہے۔ ویسے ایہہ تاں ہن اسی اگے جا کے چیک کرنے آں ذرا کی کی ریٹ منگ رہے نیں، تے تسی کی سمجھدے ہو، مناسب مل گیا تہانوں اچھی قیمت چ؟ ایہہ تکا لگ گیا۔ تکا لگ گیا۔ چلو ماشاءاللہ، مطلب تسی کہہ رہے جے کہ ٹھیک خرید لیا تسی۔ ہاں جی۔ بکرے وغیرہ وی خریدے جے کوئی؟ وچھا خریدیا اک۔ وچھا کنے دا خریدیا جے؟ بوس لے کے آ رہے ہلے۔ اچھا، چلو ٹھیک ہو گیا جی۔ نہیں، ماشاءاللہ پیارا ہے جی جانور تہاڈا، سوہنا۔ آؤ جی، اگے آؤ۔ آہ کنے کنے دا جے ویرے؟ یہ 75,000 کا ہے۔ اور ایہہ نال والا؟ یہ 65,000 کا۔ 10,000 والا کوئی ایڈا فرق تاں نہیں جے مینوں لگ رہیا۔ ہائے، فرق تو ہے۔ ایہہ کنی دیر توں پال لے ہوئے ہو؟ یہ تقریباً 3-4 مہینے ہو گئے ہیں اس کو لیے ہوئے ہیں۔ تے لیکن پہلے تسی ریجھ نال نہیں سانبھے ہالی، بکرے بڑے وڈے وڈے ماشاءاللہ کھڑے۔ بڑے کھڑے ہوئے ہیں۔ ہاں۔ ادھر اپنے واڑے تے۔ ہاں۔ ادھر کھڑے ہوئے ہیں۔ وڈے اوتھے کھڑے نیں؟ ہاں، وڈے وی کھڑے۔ تے نکے کیوں کڈھ لیائے ہو؟ ویسے نکے بھی آ جانے نیں، یہ نہیں بھائی۔ ایہہ فائنل کنے کنے دا ویچو گے؟ فائنل 65,000 کا بنے گا، یہ 55,000 کا بنے گا۔ اچھا، 10-10 ہزار گھٹا لو گے؟ ہاں۔ ٹھیک ہے، تے ریٹ ایہدا تہانوں لگیا کنا کنا؟ منڈی یہ لگ رہا ہے 65,000۔ 65 نوں لگ جاندا؟ ہاں، ہاں جی۔ ایہدا؟ ہاں، ایہناں 65 کہہ رہے ہیں۔ تے 65 دا ہی فائنل دے دیو گے؟ نہیں، نہیں۔ ایہہ کنے دا جی؟ ایہہ 55,000 دا۔ فائنل کنے دا دے دیو گے؟ 45 دا۔ ایہہ کڈا کو، ایہدی عمر کنی کو ہونی ہے؟ عمر ایہدی کم از کم 14-15 مہینے ہونی ہے۔ دوندا ہے؟ دوندا۔ تے ایہدے گوشت کنا نکل آئے گا؟ گوشت نکلے گا 13-14 کلو۔ 13-14 کلو۔ ہاں۔ تے ریٹ کنا منگیا جے؟ 45,000۔ ایہہ بکرا ویکھ کے تے یار مہنگا ریٹ لگ رہیا، لگیا کنا تینوں ہن تک؟ لگیا ہے 38,000۔ فائنل کنے دا دے دیو گے؟ 45 دا۔ فائنل 45 دا؟ 45 دا۔ چلو ٹھیک ہو گیا جی، آؤ جی اگے آؤ۔ کتنے بکرے خریدے ہیں؟ چھ بکرے خریدے۔ چھ لے لیے ہیں ماشاءاللہ۔ جی، ماشاءاللہ۔ کتنے کے خریدے ہیں؟ یہ نہیں پتا۔ ہاں جی سر، کتنے کے خریدے ہیں؟ 143 کا ایک لیا۔ 140؟ 3 کا ایک۔ ایک۔ سارے اسی ریٹ کے حساب سے چھ کے چھ لے لیے ہیں؟ ہاں، بس ایک جو ہے نا بکرا ایک 35 میں لیا ہے، باقی 143 کے حساب سے۔ نہیں، بکرے تو ماشاءاللہ سارے پیارے ہیں۔ آپ دیکھو، آپ نے پسند کیے ہیں بکرے؟ جی، جی۔ وائٹ کلر زیادہ اچھا لگا، اس لیے لیے ہیں؟ جی، جی۔ اچھا، ٹھیک ہو گیا، ماشاءاللہ۔ چھ بکروں کو اکٹھا گھما پھرا لو گے؟ نہیں، نہیں، ایک ایک کر کے۔ دو دن گھماؤ پھراؤ گے پھر صحیح نے؟ انشاءاللہ۔ ڈرتے تو نہیں ہو بکروں سے؟ نہیں، نہیں، بکروں سے بھی ڈرتے۔ چلو ٹھیک ہے، ماشاءاللہ پیارے جانور خریدے نیں جی تسی۔ ہاں جی، کنے کنے دے نیں جناب؟ ایہہ جوڑا 220 دا ہے جی۔ ٹھیک ہے، ایہہ چار بکرے نیں تہاڈے؟ جی جی، چار نیں۔ چاراں دا کی منگدے ہو؟ ایہناں دا 4,40,000 منگدے۔ فائنل کنے دے دے دیو گے؟ فائنل 4 دے دے دیاں گے۔ 4 دے۔ ماشاءاللہ بکرے تے تہاڈے سوہنے نیں۔ ریٹ کنا لگیا تہانوں ہن تک؟ ریٹ 90، 85 لگدا، 80۔ اچھا، 80، 85۔ ہاں جی۔ معقول ہے یار، ریٹ تاں ٹھیک لگ رہیا تہانوں ویسے۔ ہاں، روٹی بچے تے اسی دے دئیے۔ کنے لے کے آئے سی بکرے تسی؟ اجے چار ہی لئے نیں، باقی ہیگے سی اوہ ویچ تے نیں۔ ٹھیک ہے۔ ہاں جی سر، بکرے خریدن آئے ہو جناب؟ نہیں، ہاں جی، اگے ہو ملک صاحب، اگے۔ ہاں جی بھائی، بکرے خریدے نیں۔ ایہہ ویکھو ماشاءاللہ، ایہہ بناؤ ہاں سودا بندا تہاڈا ایہناں نال۔ نہیں، ایہہ تھوڑا نا نظام چھوٹا ہیگا سی، ذرا تھوڑا وڈے بکرے لے آئے۔ دیکھنا چاہ رہے ہیں۔ اسی اگے بکرے ویکھ کے آئے، 8-8 لکھ روپیہ منگ رہے جی، ایڈا ایڈا بکرا جی۔ نہیں، نہیں، اوہ منگن نوں کیہڑی گل اے؟ کنا بجٹ سوچ کے آئے ہو ویسے؟ اسی تے اپنا بجٹ لے کے آئے آں کوئی 3.5 لکھ روپے دا۔ کنے، 3.5 لکھ چوں اک بکرا ہی لینا؟ نہیں، نہیں، دو بکرے لواں گے۔ دو بکرے لو گے، ٹھیک ہے۔ اس توں وڈا لینا؟ اس توں وڈے لواں گے۔ چلو مل جان گے جی انشاءاللہ۔ ہاں جی بھائی جان، کوئی شے نظر آئی اچھی ہالی تک؟ بس ابھی دیکھ رہے ہیں، ابھی مارکیٹ میں آئے ہیں۔ اچھا۔ تو اللہ تعالیٰ کو جیسے منظور۔ خریدن کی کی آئے ہو؟ بیل اور ایک بکرا۔ کنا بجٹ سوچ کے آئے ہو؟ بیل تقریباً کوئی 3 لاکھ تک، 3 پلس مائنس۔ ٹھیک ہے۔ اور بکرا کوئی لاکھ، 1.25 لاکھ کے قریب۔ اچھا، بیل تو میں دیکھ رہا ہوں ریٹ مناسب مل رہے ہیں۔ ہاں جی۔ بکروں کے ریٹ بہت زیادہ مانگ ادھر ابھی گئی نہیں ایکچولی۔ اچھا۔ ابھی ہم صرف بیل ہی دیکھ رہے ہیں۔ پچھلے سال اور اس سال میں کیا فرق دیکھ رہے ہیں؟ کمپیریزن بس یہ ہے کہ تھوڑا سا فرق ہے، پچھلے سال سے مہنگے ہیں۔ اچھا۔ لیکن اوور آل ڈیمانڈ پچھلے سال سے ان کی کم ہے۔ ٹھیک ہے۔ پچھلے سال جو جانور تھا 3 لاکھ کا، اس کی ڈیمانڈ 8-8 لاکھ کرتے تھے۔ ٹھیک ہے۔ تو اس سال کمپیریٹیولی یہ ہے کہ چونکہ گاہک کم ہے، اچھا۔ تو یہ ڈیمانڈ بھی مناسب کر رہے ہیں اور مناسب ہو رہا ہے۔ ٹھیک ہے، اچھا، ساڈے پچھے اک جانور آیا۔ اچھا بھائی جان، ایہہ کنے دا جے؟ ایہہ بھائی جان جانور ہے 4 لکھ روپے دا تے اج ایہناں مل لیندے پئے نیں 3 لکھ روپیہ۔ ایہہ جانور آ گیا، 4 لکھ منگ رہے، سمجھ آندا جے؟ نہیں۔ کنا ریٹ ہونا چاہیدا؟ منہ کی ہے؟ ایہہ چوگا ہے۔ چوگا ہے؟ نہیں، میں دوندا دے رہیا۔ آہ بچہ تقریباً کوئی ہے ساڈھے کو 4 من دا۔ ہاں۔ تے 4.25 من، 4.5 من ہے۔ ہے نگر ہے۔ ہاں۔ تے میرے حساب نال ایہہ کوئی 240، 245 ایتھے ہونا چاہیدا۔ کیا بات ہے، 240 دا کوئی مفت نہیں دیندا۔ اچھا۔ ہاں۔ ایہہ اینے وزن بنا کے 240 دا تیں مل لگا دتا، کیا ہی بات ہے۔ یہ قربانی کا اور گوشت کے ریٹ کا فرق تو ہوتا ہے نا۔ تسی فائنل کنے دا دینا ہے؟ نہیں، اسیں ویچنا کوئی نہیں، ریٹ تے تاں سانوں مل وی نہیں وارے۔ نہیں، نہیں، فائنل ویسے کنے دا دیو گے؟ اسیں 3.5 توں کم نہیں دینا۔ 3.5 توں گھٹ نہیں دیو گے؟ جی ہاں۔ نہیں، اصل میں نا یہ بچڑا بھی مجھے نا کوئی ایک نا اٹریکٹ نہیں کیا۔ ٹھیک ہے۔ اچھا، ویسے لوک دل دے پیسے دیندے نیں خوبصورتی دیکھ کے، جیہڑا دل نوں اچھا لگے۔ ایگزیکٹلی، ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ مینوں نا اٹریکٹ نہیں کیتا۔ اچھا بھائی جان، تسی کہہ رہے سی ظلم والی گل ہے۔ ایہہ ظلم والی ہے۔ بھئی 5 من بچہ تے 4 من تکی جاندا سی۔ تے ایہو جیہا جنگل وچوں نہیں لبھدا، 4.5، 5 لکھ منگ لیندے۔ تہاڈے کول کیہڑا جانور کھڑا ہے؟ پچھے ہو نا، دکھاؤ ذرا۔ کنا ریٹ منگدے ہو؟ 3.5 لکھ۔ اچھا، فائنل کنے دا دیو گے تسی؟ فائنل 330 دا دے دیواں گا۔ 330 دا۔ اچھا، کوئی مناسب ریٹ لگ وی رہے نیں تہانوں؟ جیہڑا ہی ویچ رہے، نقصان وچ ویچ رہے۔ ٹھیک ہے، کنا جانور لے کے آئے سی تسی؟ جانور آہی 35، 36۔ تے کنے وک گئے نیں؟ کوئی 14، 15 ویچے نیں، کوئی 15، 16 کھڑے نیں۔ عید تاں سر تے آ گئی ہن، فیر کی کرو گے؟ ہن اللہ ہی وارث ہے، دوآ ہن کی کرے؟ ہاں جی، السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ بھائی جان، کنے دا خرید کے جا رہے ہو؟ یہ ماشاءاللہ 3,25,000 روپے۔ 3 لکھ 25 دا، ماشاءاللہ سوہنا جانور خرید لیا تسی۔ ایہہ کنا کو گوشت نکل آئے گا ایہدے چوں؟ یہ تو اب اللہ کی رضا میں نہیں دینا، گوشت کا نہیں کوئی۔ اچھا، خوبصورتی دے ہی پیسے؟ خوبصورتی کے پیسے ہیں۔ ٹھیک ہے، ماشاءاللہ، مطمئن ہو مناسب قیمت تے جا رہے ہو؟ شکر الحمدللہ۔ بکرا وی لینا تسی؟ بکرا لینا ہے انشاءاللہ۔ اچھا۔ دو بکرے لینے ہیں اب انشاءاللہ۔ بکریاں the rate زیادہ نہیں منگ رہے؟ بکروں کا ریٹ زیادہ ہے۔ عجیب جیہی گل نہیں، بچے اس دفعہ اچھے ریٹ بچے ماشاءاللہ صحیح ہے، لیکن بکروں کا ریٹ بہت زیادہ ہے۔ ٹھیک ہے۔ 1.5-1.5 لاکھ روپیہ بکرے کا مانگ رہے ہیں۔ کدوں کو دے آئے ہو منڈی؟ تقریباً صبح کے آئے ہیں۔ سارا دن لا کے تسی لبھے؟ سارا دن لگا کے۔ نہیں، ماشاءاللہ جانور تاں تسی سوہنا خرید لیا۔ شکر الحمدللہ۔ زبردست جی۔ تے بکرا ہن کنی کو بجٹ سوچ کے آئے ہو تسی؟ بکرا یہاں پہ 1.5-1.5، 2-2 لاکھ روپے مانگ رہے ہیں ایک بکرے کا۔ ہاں، تہاڈا بجٹ کی ہے؟ تقریباً بجٹ ہے لاکھ روپے تک کا۔ لکھ تک بکرا مل جائے؟ لاکھ تک مل جائے۔ مل جائے گا جی انشاءاللہ تہانوں۔ جو صورتحال نظر آ رہی نا منڈی چ۔ صورتحال تو بکرے کی نہیں فی الحال نظر آئی۔ اچھا۔ بچہ الحمدللہ لے گئے۔ نہیں، تسی بچہ سوہنا خریدیا، بکرا وی لبھ ہی لو گے۔ انشاءاللہ۔ بھائی صاحب، سودا بن گیا تہاڈا؟ تہاڈا بن گیا جی بات۔ کنے دا خریدیا جی؟ ایہہ کوئی مختلف ہیں، تقریباً 220 توں لے کے 3.5 تک ہے۔ اچھا۔ پر جانور۔ کنے خریدے جی؟ چھ جانور خریدے۔ ماشاءاللہ۔ ایسے رینج وچ ہی؟ بس 3.5، 3.75، 4 توں لے کے بس 2.5 توں 4 دے درمیان۔ اچھا، کی دیکھدے ہو اس دفعہ منڈی تیز ہے یا ٹھیک نیں، مناسب ہے؟ منڈی تیز ہے۔ بچے تاں ماشاءاللہ لوک بڑے اچھی اچھی قیمت تے خرید کے لجا رہے نیں، بکرے زیادہ مہنگے نہیں ایتھے؟ بکرے دے بارے کوئی معلومات نہیں کیتی۔ ٹھیک ہے، تسی مطمئن ہو صحیح خرید کے لجا رہے ہو؟ بس ذرا آئے آں چکر، کافی ایفرٹ کیتی ہے، پنڈی توں اتھے پہنچے آں، ظاہر ہے خالی واپس جانا نہیں۔ کیہڑے علاقے توں آئے ہو؟ ویسٹ والی سائیڈ توں، پنڈی ویسٹ وچ۔ پنڈی توں آئے ہو؟ پنڈی توں۔ اور ایتھوں لوڈ کر کے لے کے جاؤ گے فیر؟ جی۔ ٹھیک ہے، اپنے واسطے، گھر واسطے ہی خریدے؟ جی ہاں، گھر واسطے ہی۔ ایہہ تہانوں کرایہ ہی بڑا پے جانا نیں۔ بڑا کرایہ ہے جی، 80-90 ہزار روپے گڈی۔ اوتھے تسی پنڈی منڈی وی گئے، اوتھے دیکھے سن جانور؟ اسیں سوچیا ایہدا دوست سی، اس کہنے پنڈی ایتھے آؤ، ادھر تہانوں وارے نال مل جاساں۔ بس آ گیا تے میں کہیا ہن فیر۔ تسی اگر کیلکولیشن پوری کڈھو، ایتھوں منڈی جو جان دا خرچہ، مہنگا پے جائے گا۔ اور اگر اوتھوں ہی تہانوں مناسب مل جاندا تے۔ بس ہو گیا جو، نیکسٹ انشاءاللہ۔ لیکن ایہہ ایڈونچر ہونا چاہیدا، سوہنا جانور خریدن واسطے بڑی دور دور لوکی جاندے نیں۔ بس کوشش کیتی ہے، بس اللہ پاک بہتر کرے گا انشاءاللہ۔ چلو، تسی ماشاءاللہ لاہور فیر مہمان بن کے آئے۔ ہاں جی، جی۔ ٹھیک ہو گیا سودا سودا تہاڈا؟ اللہ دا شکر ہے جی۔ چلو ٹھیک ہے جی، ماشاءاللہ، اللہ تہاڈے نصیب چ کرے صاحب۔ آؤ جی، اگے آؤ۔ ایہہ پوری گڈی خریدی اسی مال کی، ٹھیک ہے۔ کنے جانور سن ایہدے چ؟ یہ جانور ہے 16۔ کنے دے خریدے جی؟ یہ کوئی لیا ہے ایک 80 کا، دو کا، دو 10 کا، دو 20 کا، بچے لیے ہیں۔ بڑے سوہنے فیر خرید لئے نیں، اونج وی ٹھیک نیں، پلے نیں صحیح۔ بالکل سارے پلے ہیں جی، یہ دیکھ لیں۔ سارے جانور بھلے ہیں۔ ایہہ لے کے کتھے جانے جے؟ یہ ہم نے جانے ہیں ڈسکے لے کے۔ اچھا، کجھ گھر واسطے وی لے کے جا رہے ہو یا سیل ہی کرو گے؟ نہیں، کوئی گھر واسطے بھی رکھیں گے، کوئی سیل بھی کریں گے۔ سودا ٹھیک بن گیا؟ ہاں، بہت اچھا سودا بنا ہے ہمارا۔ کیلکولیشن کر رہی ہے پوری، تہانوں تاں راہ دا وی خرچہ پینا۔ جی، کوئی بات نہیں ہے، پھر بھی ٹھیک ہے۔ اچھا، ماشاءاللہ، ٹھیک، سوہنے خرید رہے ہیں۔ بالکل سوہنے اچھے خریدے۔ 16 جانور خریدے۔ جی، 16 جانور خریدے۔ ٹوٹل کنے دے خریدے جی؟ یہ 50 لاکھ ہے۔ 50 لکھ دے 16 جانور۔ ہاں۔ کوئی 2.10، 2.20 ایوریج بنی۔ 30 کا، 20 کا۔ وک کنے کنے دا جائے گا؟ دیکھو، اب 2.5 کا، 3 کا، 2.60 کا، اتنے کا بیچیں گے۔ اچھا، خرچہ خرچہ بن جائے گا؟ خرچہ برچہ، واہ واہ، شکر اللہ کا۔ چلو، ماشاءاللہ۔ یہ ہم تینوں بھائی ہیں۔ اچھا۔ ہم تینوں بھائی ہیں، ڈسکے سے آئے ہیں۔ ٹھیک ہے۔ مال خریدنے کے لیے۔ آپ بھی ویسے پالدے ہو مال شال؟ جی، جی، آپی وی مال پالی دا ہے۔ اوہ ویچ لیا جے؟ اوہ ویچ لیا۔ واہ جی واہ۔ اچھا، ویچ لیا۔ ماشاءاللہ، شکر ہے سوہنے رب دا۔ ایس دفعہ کی دیکھ رہے ہو لاہور دی منڈی؟ لاہور دی منڈی ٹھیک ہے۔ ایس واری یا تیز ہے؟ ایگاں نہ تیز ہے نہ گھٹ ہے، صحیح ہے، صحیح چل رہی ہے۔ تے عید توں اک رات پہلے دی کی صورتحال ہونی؟ تسی تاں ذرا مندا ہو جائے گا۔ مندا ہو جائے گا۔ ہاں۔ ویٹ کرن عوام فیر۔ ہاں، کرے عوام۔ اچھا، تن بھائی آئے نیں ڈسکے توں، تجربے کار نیں، اوہ کہہ رہے نیں عید توں اک رات پہلے ایتھے مندا ہو جانا ہے اور جانور سستا ہو جائے گا۔ ہاں جی بھائی جان، کنے دا چھترا؟ چھترا 2.5 لکھ دا جی۔ 2.5 لکھ دا، بڑا سوہنا ہے یار ویسے۔ ہاں جی۔ ایہہ وال وُل ایہدے آپ بنائی جے کھالے میں؟ بس، ہاں جی، کھالا آپ۔ فراک، فراک ہی؟ نہیں، نہیں، فراک نہیں، اوہ منی نہیں ہیگی جاتے دی نا۔ اچھا، نہیں تے سوہنی لگ رہی ویسے۔ سوہنی لگ رہی ہے۔ گوشت کنا کو نکل آئے گا ایہدے؟ گوشت ایہدے کم سے کم 60-65 کلو گوشت ہیگا۔ 60-65 کلو؟ ہاں جی۔ اچھا جی۔ بالکل۔ فائنل کنے دا دیو گے؟ فائنل 2 تیکر دے دیاں گے۔ 2 تیکر۔ نہیں، جانور تے ماشاءاللہ تہاڈے کول سوہنا ہے۔ پیارا جانور ہے، اوہ 5 کلو کنک ایہدی خوراک ہے ڈیلی دی۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ اچھا، تسی منڈی دے اندر آئے ہو، ہاں جی۔ کنے پیسے لئے نیں تہاڈے کولوں اوہناں فی جانور؟ جانور دے 200 روپیہ پرچی فی جانور۔ اچھا، ایتھے کھڑے کرن دے وی کوئی پیسے لیندے نیں بعد چوں؟ نہیں، کھڑے کرن دے کوئی نہیں۔ 200 پرچی، ہن جدوں واپس جاؤ گے، ویچ کے گیا تاں فیر تاں کجھ وی نہیں۔ نہیں، فیر اگر واپس لے کے کوئی جاندا، اودوں وی نکلن لگیاں وی پیسے نیں؟ ہاں، اودوں 100 روپیہ میں ہے پرچی۔ باہر کجھ لوک پرائیویٹ وی بیٹھے نیں، اوہ تاں 2-2 ہزار روپے پرائیویٹ اوہ 2000 روپے کلے دا لے رہے نیں۔ اچھا، اندر کی جگہ فل ہو گئی؟ اک جانور دا 2000 روپیہ لے رہے نیں۔ ٹھیک ہے، اندر جگہ کوئی نہیں رہ گئی؟ اندر جگہ نہیں ہیگی، باہر جیہڑی پرائیویٹ جگہ 2000 روپیہ اک جانور دا لے رہے نیں۔ ٹھیک ہو گیا۔